ساڈے جھنگ دے بڑے مشہور اور سچے لکھاری، بخاری صاحب دے شاگرد عزیز تشریف لیاندن، عارف خان عارف صاحب، عارف خان عارف صاحب۔ آؤ جی خان صاحب۔ بھائی بالکل مختصر جیہا، ہن بندے نوں تے سکون نال سنو، ہن جاگ بہو نا تھوڑا جیہا۔ معزز مہمانان گرامی، شعراء کرام اور تمام سامعین نوں عارف بلوچ ولوں سلام پہنچے۔ قطعہ عرض خدمت ہے۔ زندگی دی سنج حویلی دی کدی چوکاٹھ ویکھ۔ زندگی دی سنج حویلی دی کدی چوکاٹھ ویکھ۔ غربت میڈی ہے چھول دے وچ، آ ہنجوں دی ٹھاٹھ ویکھ۔ زندگی دی سنج حویلی دی کدی چوکاٹھ ویکھ۔ غربت میڈی ہے چھول دے وچ، آ ہنجوں دی ٹھاٹھ ویکھ۔ حسرتاں نوں زہر دے کے نفرتاں دی بھیڑ وچ، رونق وڈی عارف ہے اج کل، آ چنہاں دا راٹھ ویکھ۔ میں ہمیشہ خیال رکھدا ہاں اوندے ہر خیال دا۔ میں ہمیشہ خیال رکھدا ہاں تیڈے ہر خیال دا۔ لجپالیاں توں پچھ کے لکھداں واقعہ لجپال دا۔ او میرا جگرا ہے ودا جیندا ہاں عارف اج تائیں، بے کسی دے شہر وچ مرثیہ سن دھڑسال دا۔ مہربانی۔ دشمنی دے پھٹ پرانے جاگے ویری ویر دے۔ دشمنی دے پھٹ پرانے جاگے ویری ویر دے، مفلسی دیندی رہی بھر جام میکوں زہر دے۔ جنگ غریبی نال لڑدے ہن میں عارف تھک گیاں، وے ہن تاں بھکھے سم ویندے ہن بال میڈے شہر دے۔ دوہڑا عرض خدمت ہے جی کہ جیہڑا پنیا خیر ڈھہیندا نہیں، ہن شک نہیں اہل وفا مک گئے۔ جیہڑا پنیا خیر ڈھہیندا نہیں، ہن شک نہیں اہل وفا مک گئے۔ اساں ای تھک پئے ہاسے روسیاں توں، چنگا ہویا پیار دے پھاہ مک گئے۔ گل شک اچ ہا اج پک تھی گئے، سنگ ساتھ دے دور سبھا مک گئے۔ جود دے شگن شباب دی شب مک گئی، تے عارف سنگت دے ساہ مک گئے۔ اور ویلا اوہلا چٹیاں تھگڑیاں دا، وڈا ہے احسان خدا دا۔ ساری زندگی غربت نال نبھائی، لڑ نپ کے محض انا دا۔ میتھوں کھڑی ہوئی سنگت دا مک نہیں آیا، پدھ نفرت دے صحرا دا۔ میں اجاں تائیں عارف چائی ودا ہاں میت معصوم وفا دا۔ میں زہر انہاں دیاں ادراں دی ون گانجی پیندا وتناں۔ جیندی یاد شریف اچ ٹیک کے تلیاں صبح شام اٹھیندا وتناں۔ اوہدی ذات نوں کل توفیقاں نہ عارف اسے آس تے جیندا وطناں تائیں ہڈکیاں دا سوئی دھاگا لے کے پھٹ جگر دے سیندا وطناں۔ مہربانی۔ اک منظر کشی کہ اکھیں پٹ کے ہجر دی اگ اچ سڑدا میرا آلھنا یار ڈٹھوئی نہیں۔ میرے گھر غربت دی بھیڑ دے وچ کر شکر نقاب لتھوئی نہیں۔ جھٹ ویکھ تاں لیندوں مر ناسے گئے، میری جندڑی ترس ایوئی نہیں۔ تیرے ہٹدے قدم دی دھوڑ توں صدقے مر عارف خان گیوئی نہیں۔ آخری بند جی۔ کہ ٹھیک ہے۔ میری غربت نال مذاق نہ کر، ماحول ہے پھگاں دے سنگ دا۔ نہ ہسدوں ویکھ کے میلا چولا، منہ ویکھیا نوں بھکھ ننگ دا۔ اے ٹھیک اے رب دے رنگ نی، ودا راٹھ سڈینے جھنگ دا، تینوں عارف مان ان دولت دے، بن نہیں کشکول ملنگ دا۔ اوہدے صدق دا اولا اے غربت نوں، گیا پاٹ تاں میں کوئی سی سگنا اے۔ اوہدے صدق دا اولا اے غربت نوں، گیا پاٹ تاں میں کوئی سی سگنا اے۔ گو نعمت ہے اس دور دے وچ، کدے کجیاں جرم کجی سگنا اے۔ ترٹ گئی جے پینگھ پریتاں دی، میرے ہر ارمان کھڑی ونجنا اے۔ اساں عارف ہجر دی سولی تے ساری عمر دے کان ٹنگی ونجنا اے۔ یار، میں بولنا یا سائیں گئے ہو؟